بسم اللہ الرحمن الرحیم۔ اس واسطے اللہ قرآن دی وجہ تو عزت دیندہ ہے اور حدیث دی وجہ تو۔ میں تے محبوب دی زبان نبوت چو نکلے ہوئے موتی جڑے نے نا، انہاں موتیاں نو انہاں دی جولیاں دی زینت بنا رہے ہیں۔ کوئی دنیا دی مخلوق ایسی نہیں جڑی اللہ دی حمد تے تسبیح بیان نہیں کر دی۔ الحمدللہ رب العالمین۔ حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ غیر مکفی ولا مودع ولا مستغنى عنہ ربنا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین۔ سب کی سب تعریفیں اس اللہ کے لیے ہے جو جہانوں کا پالنے والا ہے۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، ایکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید۔ جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کل ہے، ابد تک کلہ رہے گا۔ قیامت دے دن ستے زمینہ، ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک آواز دے گا لمن الملک اليوم۔ آج بادشاہی کدی؟ پھر وہ خود ہی کہے گا للہ الواحد القہار، اس اکیلے حکمران دی حکمرانی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ صاحبوں اور ساتھیوں، میرے تو قبل جماعت دے عظیم ترجمان
اور میری جماعت دے ابھردے ہوئے نوجوان خطیب حضرت مولانا عبد الرؤف ربانی صاحب حافظہ اللہ نے پیغمبر دی عظمت اور شان رحمت للعالمین بیان کی تھی. انہاں دا بیان کرنا تسا احباب دا سننا اللہ قبول فرمائے. اور اس مسجد کے اندر آج جدوں میں داخل ہویا منو دو چہرے میری اکھاں دے سامنے بڑی کثرت نہ گردش کر رہے ہیں. ایک میرے بزرگ حاجی عبد المجید رحمہ اللہ اور دوسرے میاں زکریا صاحب رحمہ اللہ. عموماً ایویں 15-20 دن ہی گزرنے حاجی صاحب نے فون کرنا کتھے ہو پسروری صاحب, میں ہی فلاں جا کی گل میں یاد نہیں آیا تو ہی دعا بھی میرے واسطے نہیں کیتی ہے. جمعہ میرا وہ چیچا سن دے سن گھر دے اندر کمرے چ LCD لگی تے جمعہ سننا بزرگاں نے بھی اور ماں جی نے بھی. اللہ ماں جی ارانو صحت والی لمبی زندگی عطا فرمائے. اور حضرت حاجی عبد المجید صاحب بھائی زکریا صاحب دیاں قبرانو اللہ اپنے نور نہ منور فرمائے. اور میری دعا ہے اس فیملی دیاں اللہ ساریاں پریشانیاں نو آسانیاں چ بدل دے, سارے امتحاناں نو اللہ بدل دے, ہر قسم دی ازمائش تو اللہ محفوظ رکھے, شریراں دے شر تو حاسدین دے حسد کو اللہ محفوظ فرمائے. تو میرے ذمہ حضرت قاری نیاز صاحب نے اعلان کر دیتا ہے شان رب العالمین. تو میں قرآن پاک دی سورہ فاتحہ دی ایت بھی پہلی پڑھی. رب اپنی شان دا آغاز اور قرآن دا آغاز اور سورت فاتحہ دا آغاز اپنی شان تو کر رہے نے الحمدللہ رب العالمین. ہر نمازی اس سورت نو اپنی نماز چ نہ پڑھے او دی نماز نہیں. سورت فاتحہ دے 14 نام نے امام بیضاوی نے تفسیر بیضاوی چ نقل کیتے نے. انہوں سورت الدم بھی کیا جاندہ ہے, سورت فاتحہ بھی کیا جاندہ ہے, سورت الشافیہ بھی کیا جاندہ ہے, سورت القافیہ بھی کیا جاندہ ہے, قرآن العظیم بھی کیا جاندہ ہے, سب مسانی بھی کیا جاندہ ہے, ام القرآن بھی کیا جاندہ ہے, سورت الصلاۃ بھی کیا جاندہ ہے, سورت الشفا بھی کیا جاندہ ہے. یہ جڑا بندہ سورت پڑھ کے دم کردہ ہے اللہ اس سورت دی وجہ تو شفاواں عطا کر دیندے. جس طرح کہ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ صحیح بخاری دی روایت, ایک سردار نو ٹھواں ڈس گیا, پہلو روٹی منگی نہ دیتی, بعد اس بستی دے سردار جڑا چودھری سی ٹھواں وڈ گئے. انہاں کیا مولوی آئے نے جنہاں نے تو روٹی نہیں کھوائی, پتہ کرو کو دم شم کر لیں دے لو. آئے جی وہ ساڑھے چودھری سردار نو ٹھواں وڈ گیا ہے تو وہ ان قریب بچارے بڑی طبیعت خراب ہے تو کو دم کر لیں دے. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ آئے, ہاں نے جی میں کر لاں گا, دسو جی دم کراں گا دم, لیکن 40 بکریاں لاں گا. تو ہاں پہلو سانو روٹی نہیں کھوائی, ہن 40 بکریاں لاں گا. وہ سردار مرن ڈیا سی, انہاں کہا یار تو 40 لے دم دے کر, ساڈا چوری تے بچے. جا کے سورت فاتحہ پڑھ کے دم کیتا, اللہ نے شفا عطا کر دی. 40 بکریاں لئیاں, مدینے پہنچے, نبی علیہ السلام نو واقعہ سنایا, فرمایا ابو سعید تینوں یہ دم کنے دسیا سی؟ اللہ رسول تسی فرمایا پھر میرا حصہ بھی لیا نا. اس واسطے نو سورہ دم کیا جاندہ ہے. دم کریا کرو. اب بابیاں کو جان دی بجائے کدی اس بابے کو نسے جاندے ہو جنہ کدی 26 سالاں دا ستنجا نہیں کیتا, جنہ نو پاکی پلیتی دا نہیں پتا انہاں کو نسے جاندے ہو. کئی بھابی بھی ویچے آئے نے, وہ تھانو آپ نہیں سورت فاتحہ ہوں دی. سورت فاتحہ پڑھ کے دم کرو, آیت الکرسی پڑھو, قرآن دے 3 کل پڑھو, سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں پڑھو,
میں لکھ کے تھلے سین کر دینا اللہ ہر بیماری تو شفا نہ دے مینوں پڑھ لیا جی. پر توکل اللہ بھی تو بڑی چیز ہے نا. اللہ نے الحمدللہ امام بیضاوی کی فرماندے نے الحمدللہ ثمانیۃ احرف الحمدللہ 8 حروف نے و ابواب الجنت ثمانیۃ جنت دے بوئے بھی 8 نے. الحمدللہ دے حروف کنے نے تے جنت دے بوئے کنے نے 8. فمن قال هذه الثمانیۃ عن صفائے قلبہ استحق ثمانیۃ ابواب الجنہ. جڑا بندہ صاف دل نہ کہندا الحمدللہ نعمت ملی الحمدللہ نعمت چھن گئی پھر بھی الحمدللہ. فرمایا اللہ اس بندے نو جنت دے 8 بویاں دا مالک بنا دے دے. کلمہ دیکھو کتنا پیارا ہے. اور ایک اور حدیث سنیے نبی علیہ السلام نے فرمایا قیامت دے دن ایک ترازو لگنا ہے. وہ ترازو کڈا وڈا ہونا ہے بھائی صاحب. وہ ترازو دا ایک پلڑا ایڈا وڈا ہے کہ 7 زمینہ 7 آسمان اس پلڑے چ رکھ دیتے جان گے جگہ پھر بھی باقی ہوئے. اس ترازو نو چکن واسطے جبریل آئے گا. جبریل تو بڑی کمال دی گل ہے. نال کرسی آمینہ دے لال دی ڈٹھی ہوئے گی. آقا اس کرسی دے براجمان ہوں گے. امتی نماز لے کے آئے گا. نبی علیہ السلام تصدیق کرن دے دی نماز میری سنت دے مطابق ہے. پھر جبریل اس نماز نو چک کے اس ترازو چ رکھے گا. تے اگر حنفی نمازاں پڑھ دے مر گئے نا پھر قیامت نو نبی نے تصدیق نہیں یہ کرنی. وہ امام ابو حنیفہ ہی کرے گا. بول دے نہیں کوئی حنفی نماز کوئی شافی نماز کوئی حنبلی نماز. محمدی نماز دی تصدیق آمینہ دے لال نے کرنی ہے. تے اس دن محمدی نماز ایک کوئی نظر ہونی ہے اہل حدیث دی نظر ہونی ہے. وہ جیڑے ترازو نو 14 طبق نہیں نہ بھر سکن گے. آقا فرماندے نے تو انا سبحان اللہ التسبیح نصف المیزان. تو سبحان اللہ کیا ہے نیکیاں والا پلڑا نیکیاں آدھا ہو گیا. تو جدو تو کہنا الحمدللہ الحمدللہ تملا المیزان. جس ترازو نو 14 طبق 7 زمینہ تے 7 آسمان جو انہاں دے مابین جنہوں 14 طبق نہیں پار سکے اس ترازو نو تیری الحمدللہ جڑی ہے نا نیکیاں نہ لبا لب پر دیں دی ہے. سبحان اللہ. کیونکہ الحمدللہ دے اندر اللہ دی شان ہے اللہ دا مقام ہے شان رب العالمین ہے. اس واسطے یہ زبان چو کلمہ کہنا الحمدللہ الحمدللہ یہ بڑا اچھا اور سچا عمل ہے چھوٹا عمل نہیں. آئیے نا قرآن پاک دے اندر بیشتر مقامات تے الحمدللہ ہے. قرآن پاک کوئی تھے چھوٹا موٹا بھی نہیں. ذرا غور کیجئے کئی مقامات تے اللہ نے الحمدللہ کیا ہے. پر ایک مقام ہے بڑی توجہ دے نال کامل استغراق دے نال میری ایک ایک بات نو ذہن دی تختی تے منقش کرنا ہے. تے اللہ میں تیرے قرآن تو قربان جاواں. قرآن کی کہہ رہے ہیں اللہ فرماندے نے وَلَوْ أَنَّمَا فِي الْأَرْضِ مِنْ شَجَرَةٍ أَقْلَامٌ وَالْبَحْرُ يَمُدُّهُ مِنْ بَعْدِهِ سَبْعَةُ أَبْحُرٍ مَا نَفِدَتْ كَلِمَاتُ اللَّهِ ما نفدت کلمات اللہ ان اللہ عزیز حکیم. ترجمہ سن لو. اللہ آندے نے پوری کائنات دے درخت کلمہ بن جان تے 7 سمندران دا پانی سیاہی بن جائے. ذرا غور کرو توجہ. وہ پتر بہیو ہے بہیو تھوڑی مہربانی ہے اے اٹھنا بیٹھنا بند کرو. 7 سمندران دا ہن سمندر کڈا وڈا ہے بولو 7 سمندران دا پانی سیاہی بن جائے تے پوری کائنات دے درختاں دیاں کلمہ بن جان تے اللہ دی حمد لکھنی شروع کر دیو.
قرآن آندا ما نفیدت کلمات اللہ، کلمہ ٹوٹ جان گیاں، سیائیاں مک جان گیاں، پر اللہ دی تعریف نہیں مکے گی، اللہ دی حمد نہیں مکے گی، اللہ دیاں حمداں ختم نہیں ہون گیاں، سیائیاں مک جان گیاں، کلمہ ٹوٹ جان گیاں، اللہ دی حمد تے تعریف نہیں مکے گی۔ اہل دل کہندا نا سب درخت کلمہ ہوون تے سمندراں دا پانی سیاہی، اوے کلمہ ٹوٹ جان سیائیاں مک جان پر مکے نہ حمد الہی۔ اللہ دی تعریف ختم نہیں ہو سکتی، کائنات دے درخت مک سکتے نے تے سمندران دے پانی بھی مک سکتے نے۔ الحمدللہ رب العالمین۔ اب دیکھو نا کھانا کھانے ہیں تے بسم اللہ پڑھ کے کھانا چاہیے، ہاتھ دھو کے کھانا چاہیے تے اپنے اگوں کھانا چاہیے، تے کھانے دے ہر لقمے تے کیا کر الحمدللہ، ہاں پانی دا گھٹ پرنا الحمدللہ۔ اللہ یہ دا فائدہ کی ہے؟ صحیح مسلم ہے، آمینہ دے لال فرماندے نے تو کھانا کھاندیاں اللہ دی عظمت بیان کیتی ہے، رب دی تعریف بیان کیتی ہے۔ ان اللہ لا یرضا عن العبد ان یاکل الاکلۃ فیحمدہ الیہا او یشرب الشربۃ فیحمدہ الیہا۔ جڑا کھانے دے ہر لقمے تے کہندا الحمدللہ، پانی دے ہر گھٹ تے آندا الحمدللہ، اللہ پاک اس بندے تے راضی ہو جاندے نے۔ تے رب دی رضا کو چھوٹا عملی اور چھوٹا ہی نام جے اللہ راضی ہو جائے، ادھر بڑی گل کیڑی ہے بولتے نہیں۔ صوفی باقر رحمہ اللہ منو کیڑے ویلے یاد آئے، صوفی باقر صاحب دا نا بیٹا فوت ہو گیا، جوان سی، تے جیڑا بندہ جائے نا تے انہوں کہن اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی۔ جیڑا بندہ کہے صوفی صاحب اللہ دی رضا تے کہن اللہ میں تیرے تے راضی۔ ایک بندہ آندہ ہے صوفی صاحب ایک کوئی گل کری جاندے ہو سننے اپی اللہ تیرے تے راضی، تھوڑا جوان پتر فوت ہویا تے آندے ہو اللہ میں تیرے، آندے نے کملیا میں انہوں اینی یار کیا میں اللہ تیرے تے راضی، انہیں ایک کاری کہہ شریا صوفی میں تیرے تے راضی، میرے سارے وگڑے بھی سدھے ہو جائے۔ بولتے نہیں رب دی رضا کوئی چھوٹا عمل نہیں، چھوٹا طبقہ نہیں۔ یہ بندے نے ہر لقمے دیکھے الحمدللہ اللہ راضی ہو گئے، ہن کھانا کھا لیا تے پڑھ دے الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ۔ یہ دعا پڑھی ہے کھانا کھان تو بعد، اللہ دی تعریف کیتی ہے، رب دی بڑائی بیان کیتی ہے۔ آقا فرماندے نے غفر لہ ما تقدم من ذنبہ وما تاخر۔ یہ جڑی دعا پڑھی آ کھانا کھان تو بعد، جنہیں کھانا کھلایا تینوں، جنہیں پلایا او دی تعریف تے بڑائی بیان کیتی ہے۔ آقا فرماندے نے اللہ تیری زندگی دے سابقہ گناہ تے جڑے اگوں کرنے نہیں اللہ دعا تے معافیاں دے قلم پھیر دیندے نے۔ یہ رب دی شان بیان کرن دا یار کنا فائدہ ہے، بول دے نہیں۔ ایک حدیث اور سنیے، ایک بندہ کہندا یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک، یا والی عظیم سلطانک کہندا ہے، فرمایا جڑا بندہ ایک کلمے کہندا ہے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولی عظیم سلطانک، تے آسمان دے فرشتیاں چ انہاں کلمیاں دی وجہ تو ہل چل مچ جاندی۔ وہ آندے نے اللہ اینا کلمیاں دا کنا کو سواب نہیں ہے، اللہ آندے نے میرے فرشتے ہو تسی اینا کلمیاں دا سواب نہیں لکھ سکتے، تھوڑیاں سیائیاں مک جان گیاں
کلمہ ٹوٹ جان گیا تسی میرے بندے دے انہاں کلمیاں دا ثواب نہیں لکھ سکدے فرمایا حتی یلقانی یوم القیامہ وانا اجزی بھی قیامت نو اے بندہ آئے گا اے دے کلمیاں دا ثواب میں رب خود ہی عطا کراں گا اگلے دن میں ایک حدیث پڑھی بندہ رات نو سوندا ہے نا جدو سوندا ہے سون لگدا ہے ہن تے ماشاءاللہ فون دی جان ہی نہیں نا چھٹدی بولو نہیں نا جان چھوڑتی بولو ہن تے فون ویندے ویندے ہی سونے دعا پڑھنی تے یاد ہی نہیں رہی با وضو ہو کے بندہ سوئے پھر دعاواں پڑھے تے نبی پاک نے فرمایا اے جڑے کلمے نے نا یہ جدو بندہ سون لگیا پڑھتا ہے نا تے پوری دنیا دی جنی مخلوق ہے نا وہ بری چے باہر چے خشکی چے تری چے آسمان تے نے زمین دیا تیواں چے پہاڑاں دیا چوٹیاں چے پہاڑاں تے نیچے پاسے ہوئے جنی مخلوق ہے وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَكِن لَا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ إِنَّهُ كَانَ حَلِيمًا غَفُورًا کوئی دنیا دی مخلوق ایسی نہیں جڑی اللہ دی حمد تے تسبیح بیان نہیں کر دی ہر چیز سبحان اللہ و بحمدہ فرمایا جنی مخلوق ہے جیڑا بندہ سون لگے آندہ ہے الحمدللہ الذی کفانی و اوانی الحمدللہ الذی اطعمنی و سکانی الحمدللہ الذی من علی فافضل الحمد اللہم انی اسألک بعزتک ان تنجینی من النار جڑا بندہ سون لگے آئے کلمے پڑھدا ہے پوری کائنات دی جنی مخلوق ہے نا اونا دے برابر جنی پوری مخلوقہ نے اللہ دی تسبیح تے حمد بیان کیتی ہے پوریاں مخلوقاتاں دیاں تسبیحات تے حمداں دے برابر اللہ اس بندے نو ثواب عطا کر دے دے انہیں یاد کنے کرنی ہے بولو بھی نہ ہونا اللہ دی حمد ہے نا الحمدللہ الذی کفانی و آوانی اللہ تیریاں تعریفاں ساریاں تیرے واسطے نے جنہیں منو رہن واسطے جگہ دیتی اللہ تو منو اللہ کافی ہے ساریاں تعریفاں تیرے واسطے نے اطعمنی و سکانی جنہیں منو پلایا بھی ہے تے کھوایا بھی ہے اللہ ساریاں تعریفاں تیرے واسطے نے جنہیں میرے تے بے شمار انعامات کر چھڑے نے اللہ میں سوال کرنا تیری عزت دے نال اللہ منو جہنم دی آگ دے کولو نجات دے دیں ایک کلمے تو پڑھنے نے پوری کائنات دی مخلوقات دی تسبیحات دے برابر اللہ تیرا ثواب جڑا تیرے نامہ اعمال دے اندر درج کر دیں گے ہن ایک حدیث اور سنو پھر میں آگے لفظ رب تے آواں رکوع تو اٹھ کے کی پڑھ دے ہو ربنا یہ صحیح بخاری جے پڑھنے نا ربنا ولکل حمدن کثیرن طیبن مبارکن فی میرے پیغمبر دا ایک صحابی آیا پیچھو تیز تیز دوڑ کے آن کے نماز نہ ملے ہے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام کہیں دینے سمی اللہ لمن حمیدہ جدو کیا تینو سا چڑھے آسی سانس پھولے آسی اندر ربنا وَلَكَ الْحَمْدِ حَمْدًا كَثِيرًا طَيِّبًا مُبَارَكًا فِيهِ جدو انہیں کلمے کہے نے اللہ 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 تے نبی علیہ السلام تے کناں چ پہ گئے
نماز مکمل ہوئی آقا فرماندے نے کون ہے جنہیں آ کلمے کہے نے وہ صحابی آندا ہے میں چپ ہو گیا جواب نہیں دیتا میرے کو اونچی پڑے گئے نے اللہ دے رسول کدے ڈانٹن نہ آقا فرماندے نے کون ہے جنہیں آ کلمے کہے سن اللہ دے رسول میں کہے سن فرمایا جدوں تو ایک کلمے کہہ رہا سے اللہ دی حمد بیان کرنا سا پیا میں اپنی اکھاں نہ ویکھیا آسمان تو تیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جیڑے تیرے انہاں کلمیاں دا ثواب لکھ رہے سن کنے فرشتے 39 تے اج بھی آوندے نے پر آوندے بھابیاں دی مسیتے کیونکہ ساڈے تو علاوہ رکوع تو بعد دعا پڑھدے ہی کوئی نہیں باقی تے سیدھے بھی نہیں ہوندے تے ٹھا سجدے چ بول دے نہیں ایک منو کہندا ہے بھئی سانو بھی وکھاؤ 39 فرشتے کتھے آوندے نے تو ہی آندے 39 میں کہا میں نہیں آندا آمینہ دے لال دی زبان نبوت فرما رہی میری کی اوقات ہے میں کہاں میں تے محبوب دی زبان نبوت چو نکلے ہوئے موتی جڑے نے نا انہاں موتیاں نو انہاں دی جولیاں دی زینت بنا رہے اوے اج نبی دی اسی گل نہ کریے ہی کوڈی دے نہیں اللہ دی توحید بیان نہ کریے سانو کو چاہ دی پیالی نہیں پیاندا یہ سارا ٹور جڑا نا اللہ تے دے رسول دی عزت اور تکریم دے نال ساڈے ورگے کئی پوندے پھردے نے کوئی خالی پانی نہیں پوچھدا بول دے نہیں اس واسطے اللہ قرآن دی وجہ تو عزت دیندا ہے اور حدیث دی وجہ تو دسو جی وکھاؤ سانو میں کیا کملیا میں فرشتے اتر دے ویکھ وی لواں آسمان تو فرشتے اتر دے میں ویکھ وی لواں منو فرشتے ویکھ کے بھی اینا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین میرا عقیدہ نوٹ کرنا ساڈا عقیدہ جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی کیوں ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن بول دے نہیں ساڈے نبی دی زبان ساڈے ساڈا ہویا چوئی کوئی اسی آنے سر دا مالک خدا ہے دل دا مالک مصطفیٰ ہے اللہ سر جھکے گا تیرے آستانے تے جھکے گا دل تڑپے گا تیرے محمد دی محبت چ تڑپے گا وابیاں دا دل ہی چھوٹا جہاں نبی تو علاوہ دوجا وردہ ہی کو نہیں کریے کی لوکاں دے دل نے پتیلے پتیلے جڑے ادھروں بھی آ جائے ادھروں بھی آ جائے ادھروں بھی آ جائے بول دے اہل حدیثو انشاءاللہ گناہ غار بڑے ہیں گناہ لے کے قیامت نو جاواں گے اللہ دی عدالت لیکن بڑے ادب نہ کھڑے ہو کے کہاں گے اللہ نہ تیری ذات نہ کسے نو شریک سرایا ہے نہ تیرے مصطفیٰ دی ذات نہ کسے نو شریک بنایا ہے دو چیزاں ساڑھے کو ہے نہیں اسی اپنے نامہ مال چی شرک نہیں لے کے آئے تے اللہ نو پھر معاہدہ نہ پیار بھی بڑھا جے آہو رب نے کہنا شرک تو ہی نہیں لے گیا ہے جڑے چھوٹے موٹے گناہ نے تے رحمت دی چادر چی انگا کے میں پرا کر ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں آکھے آپ خدا جبریل تو جا میرے نبی نو لے آ فلک سجدائی نہیں اس واسطے میرے تیرے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم. اگر میں لفظ الحمدللہ تے تقریر کراں یہ واسطے بڑا ٹائم چاہیے. قیامت نو جنت چ جانا ہے کہو انشاءاللہ. قرآن کہندا ہے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاءوها فتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین. قیامت دا دن ہوئے گا جنت دے دروازیاں تے جاواں گے انشاءاللہ. اگوں فرشتے کہن گے سلام علیکم. اوے اہل حدیث اس جنت نو جنت نہیں مندا جدا دروازہ کوئی ڈی سی کھولے, ایم پی اے کھولے, کوئی اے سی کھولے, کوئی ڈی پی او کھولے, کوئی ایم این اے کھولے یا وزیر کھولے. میں تے اس جنت نو جنت ماننا وا جدا دروازہ کھڑکانا کھلانا آمینہ دے لال جناب محمد رسول اللہ نے کھلانا. رب نے فرشتیاں نو کہہ چھڑیا جنت دے اور فرشتوں گل سنو جب تک میرے نبی دے فنگر پرنٹ نہ لگن تو ہاں دروازہ نہیں کھولنا. فنگر پرنٹ ادھر میرا ویکھو نال فنگر لگنے نے نال آئیز بھی سامنے ہونیاں نے تے اندروں فرشتے نے کہنا ہے من دکل باب دروازہ کھڑکان والے کون ہے. اور تو ایتھے پیران دی کرنا ہے ایتھے کسے نبی دی جرت نہیں دروازہ کھڑکا جے. بے شک بے شک تو پیران دی گل کرنا ہے میں فلانے پیر دا لڑ پھڑ کے جنت چ وڑ جانا ہے چولے اتھے سارے ننگیا ہونا ہی لڑ پڑنا کتوں ہے. ٹچ پہ آ گیا ماں باپ کا. آقا فرمان گے میں محمد تے آمینہ دا جایا اوے جلدی جنت دروازہ کھولو میں محمدی نال لے آیا. جانا ہے انشاءاللہ. قیامت نو یوم ندعو کل اناس بامامہم. حافظ ابن کثیر رحمہ اللہ لکھ دینے عربی تفسیر ابن کثیر ہے قیامت نو ہر بندے نو دے امام دے ناتے آواز پہ گی. حنفیو آجو امام ابو حنیفہ نو منن والے, شافیو آجو امام شافی نو منن والے, حنبلیو آجو احمد ابن حنبل نو منن والے, مالکیو آجو امام مالک نو منن والے, قادریو آجو پیر عبدالقادر جیلانی نو منن والے, سول وردیو چشتیو صابریو سارے آجاؤ. تے اگے آندے نے شرف اصحاب الحدیث هذا شرف اکبر اصحاب الحدیث. اوے اہل حدیثو تھانو مبارک ہوئے تھانو قیامت نو آواز پہے گی آمینہ دے لال دے نام تے آواز پہے گی. زندہ باد او محمدیو آجو محمدیو آجو سبحان اللہ. جو اتھے ہی کوئی پیر دا چنڈا ہونا ہے باقی کسی دا ڈنڈا بھی نظر نہیں ہونا. بول دے نہیں اور چنڈا بھی ساڑھے پیر دا ہی جے لواء الحمد تے حوض بھی ساڑھے پیر دا ہی ہے. بول دے نہیں مقام محمود بھی ساڑھے پیر دا ہے تے شفارش بھی انہیں ہی کرنی ہے. 4 ارب 90 کروڑ بندہ پہلے حلے چ بغیر حساب تو جنت چ جانا. تے پھر بھی آقا کہن گے مولانا بیان کر رہے سن آقا پھر بھی کہن گے اللہ امت بہت ہی بندے تھوڑے نہیں کیونکہ 120 صفحہ 80 صفحہ دے کلے ساڑھے نبی دی امت ہی ہونی نے. بول دے نہیں اللہ امت بہت ہی بندے. آواز آئے گی وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. سونے آج تو جویں کہیں گا اسیوں میں ہی راضی کر دیا گے.
جنت جاندیاں کی پڑھنا ہے قال الحمدللہ الذی وقال الحمد للہ الذی صدقنا وعدہ وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. اگلی آیت وَتَرَ الْمَلَائِكَةَ حَافِينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ يُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ وَقُضِيَ بَيْنَهُمْ بِالْحَقِّ وَقِيلَ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ. جنہ قرآن تو مٹھا ہے اور جنہ قرآن تو مٹھا ہے نہ شاید دا ڈرام بھی مٹھا رہے. آسا جنت وردیاں بھی اللہ دی تعریف کرنی ہے. ہن اگلا لفظ کی ہے رب العالمین. رب دا معنی کی ہے پالن والا, رزق عطا کرن والا. جتھے جتھے مخلوق وس رہی ہے نا او دی جگہ دے اتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب آندے. کی آندے نے بولو رب باندے ہی انہوں نے جتھے جتھے کو وس رہا انہوں نے رزق دے رہا. نبی موسیٰ کہنے لگے نا اللہ روٹی کھانی ہے بھوک لگی ہے. فرمایا موسیٰ چکی ہے آسا ہے. فرمایا پتھر تے مار. ہاں اللہ ایسو ٹیٹ ٹوٹ جائے گا. فرمایا جی میرے کہن تے مارنا. ہاں آگے آپ مارنا سے ان میرے کہن تے مار. سوٹا ماریا پتھر ٹوٹیا وچوں پتھر, پھر سوٹا ماریا پھر پتھر اور بیگم کوٹیو لاہوریو 7ویں پتھر دے پیٹ چ کیڑا ہے جدے منہ چ تازہ سبز پتہ ہے. ویکھ لے جڑا 7ویں پتھر چ رزق دے رہا تینوں نہیں دے سکدا. ایک حدیث اور سن لو نا. آقا فرماؤندے نے قیامت نو 70,000 بندے بغیر حساب تو جنت جان گے. صحابہ کہن لگے محبوب جی انہاں دا عمل کی ہے, انہاں دی نیکی کی ہے. فرمایا انہاں دا بھروسہ کسے دماں والے تے نہیں, تویزاں والے تے نہیں, کسے کاہن جادوگر تے نہیں, کسے قبر شجر حجر تے نہیں. وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ. اپنے رب تے بھروسہ کرن دی وجہ تو بغیر حساب تو قیامت رو جنت داخل ہو جان گے. حضرت عمر راوی نے آقا فرماندے نے صبح پرندے اٹھتے نے گھونسلیاں دے وچوں تے انہاں دیاں فیکٹریاں نہیں. بولو انہاں دی کوئی ٹائل دی دکان نہیں, کوئی دفتر نہیں. بولو انہاں دے کارخانے سویرے اٹھتے نہیں ننگیاں بالکل پوٹا خالی لے کے تے شام پیندی ہے پوٹا بھر کے گھونسلیاں چ واپس آوندے نے. اگر تیرا بھروسہ بھی انہاں پرندیاں دی طرح ہو جائے نا تے انسانہ تو بھی کدی بھوکا نہ مرے. تیری دکان دی سیل کٹ ہو جائے دمالے تویزہ لے کو نسا جانا ہے توید دے بھائی سیل کٹ ہو گئی تے انہاں دی بھی اپنی دکانداری. وہ آندے نے ہن کنے والا لینی 2,000 5,000 10,000 آندا جڑا چنگا ہی ہو دے آندا پھر 10,000 دے 2 لائی. انہیں کیا تیرا مرے نہ مرے ساڑھا 20,000 کھرے دے کھرے. کیوں بول دے رہی انہیں 20,000 لے لیا. یہ 2 تویز ایک پکھے نہ بنی جو پکھا پھرے گا تیرا دماغ بھی پھرے گا. تیرا کہ پار تھلے رکھی جو پار پہے گا تیرا بیڑا گرک. سارا کچھ تو اینا بابیاں نہیں سوڑی چھڑے. اور توکل اللہ تے کر. رب آندا میں تینوں بھوکا مرن دیاں گا. واہ میرے مولا واہ میرے اللہ سبحان اللہ. سارے جہاناں نو پالے پیا کلا. واہ میرے مولا واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہاناں نو پالے پیا کلا. مخلوق تیری تیرے تیرازی ہر روز کھاوے روٹی پہ تازی. پتھراں چ پالے کیڑا ہرا تلا. واہ میرے مولا
اوے آکھو آکھو واہ میرے مولا واہ میرے اللہ تے گل بڑی کمال ہے اللہ اللہ مٹی دے وچوں انگوری اگاویں تھوڑے دانیاں دے لکھاں بناویں ایک کنگ دے دانے چو ایک سٹا 100 دانہ اللہ نے پیدا کیتا ہے ویہو دی قدرت ایک دانہ سٹیائی تے 100 لے کے پھر بھی او دے اگے نہیں چکدا تیرے سر چ 100 جتی اتوں حکے دا پانی بول دے نہیں ہونا اللہ اللہ مٹی دے وچوں انگوری اگاویں تھوڑے دانیاں دے لکھاں بناویں سجن دشمن کھاندے مکدا نہیں گلا او بولو بھی واہ میرے مولا واہ میرے اللہ عجب کاراگری تیری اے ساری مجھاں دے تھناں دے وچوں ہندا اے جاری چٹا کھرا دودھ جہانو اولا واہ میرے مولا واہ میرے اللہ ہواواں چ اڈ دے لے لکھاں پرندے شیر چیتے بلے لکھاں درندے رج رج کھاون کر کر تسلا واہ میرے مولا واہ میرے اللہ اے ڈڈو کمے مچھیاں اے تیریاں نے فوجاں پانی دے اندر کرن پیاں موجاں نظراں تو اولے سمندراں دا تھلا واہ میرے مولا کون دے اوے کی کہن دے ہے اس رہی یہ آج جمعہ پڑھنی گیا جمعہ ہوتے میرے کول ہی پڑھ دے ہاں آئیے اچھا اچھا الحمدللہ رب العالمین پورے جہانہ نو پالن والا کون حاجی صاحب انسان تے حیوان او دا کھا کے پل دے ہواواں چ نے اڈ دے زمین تے نے چل دے پانیاں دے وچ مخلوق وس دی بنا ہتھا پیرا مچھی تیز نس دی کچھو ڈڈو کیکڑے وی نہری وس دے پانی وچ کھیل دے تے پیری نس دے پانی دے وسندے وکھو وکھ شکلاں گنتی تو بار دنگ رین اکلا گوہا سپ سانیا زمین لب لئی کھڈا چ رہاشی تسکین لب لئی کھڈا چ کماندے کتھوں کھاندے پیندے نے اللہ جانے کی دا سوکھا نال جیندے نے سنو ایک اور بھی مثال سونے ہو دسا اللہ پاک دا کمال سونے ہو لکڑا چ کونتے سیوگ پال دی کیڑی ذات اوتھے دانا پانی کل دی ماس کھانے شیر بگیار پھر دے بے شمار بار لینے واگ چھیڑ دے ہاتھی رچ بندر اوارا ویکھ لو کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لو لومڑا تے سیاں نہیں جے پائیاں کوٹھیاں او وی نت کھاندے یارو راج روٹیاں پوری کائنات نو کھوان والا کون اللہ العزیز بولو ادھر میرے حال دیکھو اللہ العزیز جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین ادھر میرے حال دیکھو والحیو او جیوے جیوے نت جیوے ہو والحیو لا الہ الا ہوا فدوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین
आसमान दा अल्लाह बाबा जी की कबर ते करोड़ा रहमत नाज़िल। आसमान दा लेंटर किने पाया? हाँ, बगैर थम्मा तो, बगैर दीवार तो, बगैर गाडरा तो, बगैर बीना तो। वो है मसीत की लेंटर का चौड़ाई का भी तो लंबाई का भी इंजीनियर को पता है। तो अल्लाह आंदे ने जेड़ा लेंटर मैं पाया ये कोई लंबाई चौड़ाई तो दसे। हाँ, जेड़े बाबे अवारा पाउंदे फिरदे ने आई है मुश्किल कुशा ते हाजत रवा आंदे नहीं। एक बाबे नूं आखो कपड़े का तंबू ही बगैर बासा तो सानू खिलार के विखा दे। अल्लाह आंदे ने तू बगैर बासा तो कपड़े का तंबू नहीं खिलार सकता तो मैं एडा वड्डा तंबू वे है भी तान छड़िया। तेनू अजे भी अकल ना आए तो फिर मैं की करा। तो फिर अल्लाह आंदे ने विच सूरज भी किड्डा वड्डा है पता जी, चन्न किड्डा वड्डा है, जमीन की गुलाई के बराबर चन्न है ते चन्न नालों 166 गुना बड़ा सूरज है। ते बगैर संगलों तो ही उन्हें टंग चढ़े ने ते अपने अपने टाइम ते आ भी रहे ने ते जा भी रहे ने। ते सितारे भी उत्ते सारा आसमान भरिया। अब वेखो ना मस्जिद की सीलिंग हुई है विच बल्ब लगे ने। अल्लाह आंदे ने नेरी को परात होए कदी मेरी सीलिंग वाल भी वेख्या कर। देखी जे कि नहीं? किते 100 वाट का बल्ब किते 1000 वाट का बल्ब बोलते नहीं। ते चन्न जेड़ा ओदी वाट का पता ही नहीं ते सूरज जेड़ा ओदियां वाटां दा किसे नूं पता ही नहीं। अल्लाह आंदे ने मैं कदी तेरे को सूरज की रोशनी का बिल नहीं लिया, कदी चन्न की चाननी का बिल नहीं लिया, कदी हवा के चलन का बिल नहीं लिया। रब ने कदी लिया? अल्लाह आंदे ने पानी के बरसात का बिल नहीं लिया। तेनू बिल देन दा चाहे 5 टाइम आके वुजू करके अपनी पेशानी मेरे कदमां च रख दे, सारे बिल मैं रब खुद ही अदा कर लवांगा। किवें तारे आंदे अल्लाह ने नगीने जड़े ने, वेखते सही किवें आसमान खड़े ने, थम्मा थुम्मा ना कोई दिते थले पोल ने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। तियां देवे पुत देवे उस दी रजा, कुछ भी ना देवे ओनू कौन पूछेगा। भावें लख हंजुआं दे मोती रोल ने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। और चिड़ी ते ममोले भी शंगारे रब ने, मोरा उत्ते रंग किवें चाड़े रब ने। कोयल ने सुनाए मिठे मिठे बोल ने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। और रब वेखो कर है कमाल छड़िया, एक एक दाने विचों सीटा कढ़िया। जिमीदार कट्ठे कीती जांदे बोल ने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। और पानी ते जमीन नू खलार छड़िया, बदला चो पानी दा फवारा कढ़िया, समुंदरां चो कड्डे मोती रोल रोल ने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। ओ बंदेया तू रब नालों नाता तोड़िया, जिन्ने तेरा एक एक जोड़ जोड़िया। अखां विच जड़े मोती गोल गोल ने, सारे अख्तियार मेरे किसी और कोल भी है नहीं। वसव्वरकुम फअहसन सुवरकुम, मां दे शिकम च तेरी सोहनी शक्ल किन्ने बनाई? भावें कोई पीर है ओदी भी किन्ने बनाई? और मैं क्या जेड़े आंदे ने अही मुश्किल हल करने ते हाजत रवा वा, इन्हां दी किते इन्हां नूं कब्ज़ हो जाए अल्लाह करे, ये अपनी कब्ज़ नहीं तोड़ सकते, तेरी मुश्किल कुशाई किवें कर सकते हैं? बोलते नहीं। इन्हां दे पेट च इन्हां दी गैस बंद हो जाए उन्होंने खारज करन जोगे ने। वो एक हाजत रवा आ गया ना किसी के घर, मैं हाजत पूरी करना, उन्होंने अचानक आ भी हाजत हो गई। वो कहने लगा इत्थे लैटरीन नहीं है, उन्हें कहा जी लैटरीन को नहीं, पुराना दौर से वाहन च जाना पैंदा ते बाहर बारिश ही बड़ी जोर दी। उन्हें कहा थोड़ा सबर कर लो, बाहर बारिश है। उन्हें क्या है सबर नहीं करन देंदी। हुण हाजत रवा नूं हाजत ही अगे लाई फिरदी है। ते जेड़ा अपनी हाजत ते कंट्रोल नहीं कर सकता, तेरी मेरी हाजत रवाई किवें कर सकता है? बोल दे। शेखुल कुरान मैनूं फिर किहड़े वेले याद आए, आंदे ने एक बाबा ही ना तो ओदी दाढ़ी च वाल आ गया चिट्टा, वो वाल नूं फड़ के आके वाला हो जा काला। उन्हें कहा बकवास बंद कर, नहीं मैं हुंदा। वो फिर आखे वाला हो जा काला, उन्हें कहा तेनू समझाया नहीं मैं हुंदा, बकवास बंद कर।
بابا جی آدھے نے جدا اپنے وال تے کنٹرول نہیں ہے بال دین تے کنٹرول ہے بول دے نہیں ماں دے شکم دے اندر سونی شکل کنے بنائی تے 9 مہینے ماں دے پیٹ چ رکھیا ہے تے روٹی کنے دیتی اللہ تو اتھے خراد نہیں لگے جتھے کان کڑے جان ڈے یا اتھے لوما لگیاں نے بولتے نہیں نک بھی بندا ہے کان بھی بن ڈے نے تے ہاتھ بھی بندے نے تے 360 جوڑ جوڑے تیری ماں نو بھی کھراک نہیں آیا اینو آندے نہیں رب تے جوڑ اللہ کرے کو ٹوٹ جے نا تے ڈاکٹر آندے نے 10 مہینے تو پلستر نہ لائی ہون تے بعد پوچھو آندا او گل نہیں رہی جڑی پہلو سی وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين والذی تجھا مقام والذی خلقکم من تراب ثم من نطفۃ ثم من علقۃ ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا ایک اور مقام هل اتى علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا ایک اور مقام یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک ایک اور مقام والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم یہ ساریاں آیتاں دا لبے لباب کی ہے مولانا ربانی صاحب اللہ دے میں پوری کائنات نو بنایا کون کون کہہ کے جدو تیری میری واری ہے خلق تو بھی یدیہ تینوں قدرت ہتھانا گن گن کے بنایا تے ہر چیز میں تیری برابر لائی ہے یہ نہیں کہ ایک کاک چھوٹی ہے تے ایک وڈی ہے ایک کاک تاں ہے تے ایک ٹھاں ہے ایک کان تاں لگا ہے تے ایک تھلے ہوئے بول دے نہیں الذی خلقک فسواک فعدلک ہر چیز برابر اکھاں دو کان دو ہاتھ پیر دو تے سر ہائے سر کیوں ایک او بولو تیرا سر بھی ایک جھکان واسطے میرا در بھی ایک سر ایک در تے جھکدا سونا لگ دئی جیڑا سر در در تے جھکے ہو سر سر نہیں دنیا چیک نماز ایسی ہے جدے رکوع سجدہ نہیں بولو رکوع سجدہ نہیں ایک نماز ایسی ہے جدے رکوع وہ کیڑی ہے بریلوی بھی جنازے چ رکوع سجدہ نہیں کردا دیوبندی نہیں کردا اہل حدیث شیعہ کوئی بھی نہیں کردا کیوں نہیں کردے اگے میت ہے میت نبی دی ہے میت صحابی دی ہے میت علی حجویری دی ہے میت بابے فرید دی ہے میت بابے بلے شاہ دی ہے میت پیر عبدالقادر جیلانی دی ہے اور جدو میت 4 فٹ تائے ادو رکوع سجدہ نہیں تو جدو 4 فٹ ٹھائے پھر رکوع تے سجدہ کیوں کرنا ہے بولو یہ کوئی وکری شریعت آ گئی ہے ہوں جنہوں نوایا بھی آپ ہی تے کفنایا بھی جدا اگا پیچھا بھی کہ جیوندے نو لا اگے پیچھے ہاتھوں نے وٹ کے تینوں نہ چلی بولو یہ جدے کام سارے آپ کیتے سنا ہن قبر چ پا کے اوتے مٹی پا کے ہن سارے کام اے میرے کردا ہے تے نالے جمعرات نو پھیرا بھی ماردا ہے ایدی کوئی کسر رہ گئی ہے جمعرات نو آن والی بول دے جنوں منجی تے آپ پائے منجی چوک کے قبرستان چاپ آن دیا قبر چاپ لائے ہی اتے پھٹے آپ جوڑے نہیں مٹی آپ پائی
سارے کم تو آپ کیتے نے ہن سارے تیرے اے کر دے اللہ توحید دی سمجھ عطا فرمائے اللہ نو ہر چیز گوارا ہے شرک گوارا نہیں شرک گوارا نہیں مشرک رب نو پسند نہیں مشرک نہ رب نو ویر بڑا ہے تے موحد نہ رب نو پیار بڑا ہے صحیح مسلم قیامت نو ایک بندہ اللہ دی عدالت چاہے گا گناہ بڑے نے اللہ انہوں کہنے کے نیڑے ہوئے تھوڑا جا نیڑے آ اور نیڑے آ جدو نیڑے آئے گا نا اللہ دے اتے اپنی رحمت دی چادر پا دے چادر پا کے نا انہوں ویچ لکا لین تے اگو پلو چوکے رب کہنے کے 10 گناہ کیتے ہیں نہیں یہ کونی یہ دے نامہ مال چ گناہ ہے نے شرک کوئی نہیں تے اللہ نے 10 گناہ کیتے ہیں نہیں فرمایا تینوں پورے میدان محشر کو تاں لکایا تو ہے موحد تیرے نامہ اعمال چ گناہ نے شرک کوئی نہیں تو دنیا چ میری حیا کی تھی آج میدان محشر چ میں تیری حیا کراں 10 گناہ کیتے سے نہیں ہولی ساری آندہ اللہ ہو گئے فرمایا تیرے کو ہو گیا ہی معاف کر چھڑے توحید تے رب دی بہت عظیم نعمت ہے ایک بندہ آیا آن کے کلمہ پڑھے آنے آندہ اسلام کی ہے جی دسیا ہے دین کی ہے جی دسیا ہے تو جان لگے آندہ سونے ہم وعدہ بھی نہیں کرانگا کاٹا بھی نہیں کرانگا کلمہ پڑھے آسو جے نماز کو نہیں سو پڑھی روزہ بھی نہیں سو رکھیا کلمہ توحید ویکھو کتنی بڑی نعمت ہے واپس ہوئے تے آقا فرماؤندے نے جنہیں جنتی ویکھنا ہے وہ سامنے جا رہے ہیں یہ گھوڑے تے بیٹھا ہے تے اگے جا کے گھوڑے تو ڈگا ہے منکا ٹوٹا جان نکل گئی آقا سامنے ویندے رہے ہوئے کہ آپ نے صحابہ نو نہیں کہا آپ خود چل کے گئے تے نبی نے دے سر نو ایویں دعا تھیلیاں تے اٹھا کے نا تے اپنے لباں نو دے لباں دے اوتے رکھ دیتا ہے تے نال ہی دی گردن آقا نے اپنے جھولی چ رکھ لیا پیچھے ہو گئے فرمایا اللہ رسول پیچھے کیوں ہوئے ہو فرمایا ایک کلمہ توحید پڑھ کے جا رہا سی دین سے کے جا رہا سی اے اللہ دا موحد بندہ سی فرشتے جنت چو لے آکے دے موج پھل پا رہے نے تے میں پیچھے تا ہٹ گیا کتے درمیان چ رکاوٹ نہ بن جاواں ذالکم اللہ ربکم بندیا تینوں ماں دے شکم چ روٹیاں کنے دتیاں نے ایک گندا خون ہی نپاک تے ماں دے جسم چو ڈائریکٹ تینوں خون دیندا رہا یہ خوراک ہے 9 مہینے تو ماں دا خون چوسیا ہے ہن تو گلاں کردا ساہ نہیں لیندا باہر 9 مہینے خون چوسیا ہی تے 2 مہینے پھر ماں دی چھاتی تے اللہ نے دودھ دیاں نہراں لا دتیاں جدو دنیا تے آئے اے نار کٹی گئی یہ رستہ بند ہو گیا اللہ نے چلے بند ہی تو ہن دوجا شروع ہو گیا سبحان اللہ بولن جو گا تو نہیں یہ دنیا تے آیا تے 1.5 کچھے ہی آیا نا آیا دنیا تے بولن جو گا زبان ہے بول دی کان ہے نے سن دے اکھا ہے نے پہچان کوئی نہیں ہاتھ ہے نے حرکت کر دے پیر ہے نے ٹر دے تو آواز ہوتی ہے چل بولن جو گا نہیں رو تو پہ دے روٹی دا انتظام وہی کر دے دے بچہ روندہ ہے ماں نو پتہ نہیں لگتا انہوں بھوک لگی ہے سارے کام چھڈ کے بچے نو دودھ پلاندی ہے کہ نہیں علم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین او بندیا میں تینوں 2 ہون دیتے نے زبان دیتی ہے ماں دی چھاتی نو موج پا کے بھلا دی پی تو دے دے دودھ میں تینوں عطا کر دے آنگا ایک دن انہیں دودھ پیدیا پیدیا ماں نو دندی وڈی ماں نے اتو ہی چھڑی تے کول ابا حضور بیٹھا ہے نو کیوں مارنی ہے بھائی اے دندیاں وڈن لگ پیا یہ دے منہ چ دند ہے کو نہیں دندی کتوں وڈنی ہے یہ پیچھا کر کے ویکھیا 2 نکیاں نکیاں دندیاں اتے تے 2 تھلے
تے اللہ نے پھر اتوں کی کیا چل جدو دند نہیں سی تیری چھاتی اور دند آ گئے فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ اَنَّا سَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَعِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا وَحَدَائِقَ غُلْبًا وَفَاكِهَةً وَأَبًّا. ترجمہ کیے سبحان شانہ تیریاں کتے کاٹھے سیونی بیریاں خربوزیاں دیاں ٹیریاں اوے گنے نال گنڈیریاں کدرے ہدوانے نی لال سو سبحانہ کتے سبزیاں ترکاریاں دعائی نے بوٹی ساریاں یہ تیریاں نے گل کاریاں باغی نے پھول کیاریاں کوئی سرخ رو کوئی زرد رو سبحانہ سبحانہ اور کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو کتے انگور من پر چاننو ریشمی کپاہن ڈاننو کس کس تو ہوا سرخرو سبحانہ سبحان کتے گائیاں میاں کر دیاں دودھاں دے پانڈے پر دیاں وچ 12 ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مر دیاں اور ڈنگر ہزاراں سو بسو سبحانہ کتے سب تھی بہتر آدمی کل خلق کر دیا خادمی کتے جو لوے کتے کو لوے کتے بچیاں کو کھو کے چو لوے تیرے اگے سکدئی کون کو او بولو کتے مورا پہلا پائیاں نے کتے بلبلا چہکائیاں نے کوئلہ کو کاراں لائیاں نے سب گاون تینو سائیاں نے کتے کگی آنکھیں ہو بہو الحمدللہ رب العالمین اور پوری کائنات نو پیدا کون کر دے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پہ دیندہ ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چوں چوں کردہ بچائے بلی نو ویخ کے ماول پجدہ نسدائے آگیا دشمن مانو دس دائے سجل دشمن دی انو کنے گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے آنڈا ویکھیا جی آنڈے بولو آنڈا ویکھیا آنڈے کنیاں چیزاں نے ایک سفیدی تے ایک الگ نے مکس نے الگ نے اللہ نے آنڈے نو اینا ہلانا ہے کدی لوڑ کرنا ہے کدی لانا ہے کدی شاپر پا کے ہلانا ہے اللہ نے میری ربوبیت وے میں کدی آنڈے دی سفیدی تے زردی نو آپس چ مکس نہیں ہون دیتا کہ جے سفیدی زردی مکس ہو جائے پھر کیا نے آنڈا گندا ہے جی میں مشرق گندا ہے کہ کتے سوٹنے گندی نالی تے گندی روڑی چ گندی ٹوکری تے اتو آواز ہوندی ہے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ آئی تینوں بھی گندا انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیا پھر یہی انڈا مرغی تھلے آیا دیسی فارمی دی گل نہیں فارمی تے 40 دن ہی تیار جڑا مولوی کھا لے 20 دن ہی تیار ہے دیسی آنڈے دی جڑی سفیدی ہے دا چوزا بندا ہے زردی دا چوزا نہیں بندا دھیان نہ گل سنو سفیدی دا چوزا بندا ہے نکی جی سری بن گئی 2 پونچے بن گئے ریشم ورگی لوہی ہو گئی
ते जर्दी नूं अल्लाह इस चूजे दी आंडे दे अंदर खुराक बनाते ने, इनू रब कहते ने। अल्लाह आंदे ने चूचिया बाहर आ, चूजा आंदा अल्लाह मेरे कोल छैनी कोई नहीं, थोड़ा कोई नहीं, बूआ कोई नहीं, बारी कोई नहीं। अल्लाह आंदे नूं निक्की जी छैनी दिती, इनू अंदरों मार। चूजा छिल्लड़ नूं अंदरों ठूंगा मारदा, छिल्लड़ टुट गई, चूजा बाहर आया। ये हुण बेगम कोट दे किसी स्कूल च नहीं पढ़िया, ना किसी कॉलेज च पढ़िया। कुत्ते नूं वेंदा भज के मां दे परां च लुक जांदा, बिल्ले नूं वेंदा भज के मां दे परां चुभ जांदा। और रब नूं छड्ड के गैरां नूं मुश्किल कुशा बनाउण वालिया, मैनू दस केड़ी जात है जिन्हें आंडे की सफेदी ते जर्दी नूं मिक्स नहीं होण दिता? वो कौन है जिन्हें सफेदी का चूजा बना के जर्दी नूं खुराक बनाया? वो केड़ी जात है जिन्हें नूं ठूंगे मारन दियां जाचां दसियां? वो केड़ी जात है जिन्हें नूं बाहर लिया के सज्जन ते दुश्मन दियां तमीज़ां दित्तियां? फिर मन ना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। मां दे पेट दी पैकिंग कुप हनेरे ने किवें जोड़ पे जुड़दे सोने बंदिया तेरे ने। कारीगर किवें ए गोशत हड्डियां जोड़दा ए, बंद कमरे दे विच मटीरियल लोड़दा ए। पिछा मार खचाती वेख औकात अपनी, 9 महीने वाली लम्मी रात अपनी। पानी दा एक कतरा बस गल समझाई, सारी दुनिया अल्लाह पाक बनाई है। और दुनिया दे मुसव्वर मिट्टी दे बावे बना सकते हैं, लक्कड़ दे मुजस्मे, पित्तल दे मुजस्मे, चांदी दे मुजस्मे, सोने दियां मूर्तियां। पानी दे कतरे तो इंसान बना सकता है, सिर्फ रहमान ही बना सकता, और कोई नहीं बना सकता। अगे चल हुण जरा वेख मज्जा गावां नूं, गोबर पेशाब खून ते ओना थावां नूं। खून पेशाब दियां अंदर नहरां ने, काले थणा विचों निकलियां चिट्टियां धारां ने। मक्खण दुध मलाइया बंदिया रजना है, जदों बुलाए मालिक कन कर भजना है। ओ गनी असी मंगते सारे शक न काईए, सारी दुनिया अल्लाह पाक बनाई। भाई थले कट्टा छड़िया, उन्हें 2 मुंह मारे कट्टे ने, पूरा दुध हवाने चलाया। किदे वास्ते? बोलो है? बच्चे वास्ते, बंदे वास्ते नहीं। बंदे मुंह ही थन पाओ किन्ना को लांदी है। कदी दुध च गोबर मिक्स नहीं होन दिता, कदी पेशाब दा कतरा मिक्स नहीं होन दिता, कदी पेशाब दी छिट मिक्स नहीं होन दिती, खून दा कतरा मिक्स नहीं होन दिता। लाबानन खालिसन, खालस दुध मैं देना ते सबीला गैरुल्ला दे नां दी ऐलान दे। खालस दुध मैं देना ते खीरा गैरुल्ला दे नां दियां पका के वंडना पिया। लाबानन खालिसन, खालस दुध ही है जिहड़ा मज दे थणा चों डायरैक्ट निकलिया। इहदे अंदर मसीत दियां टूटियां दा पानी पा, खालस नहीं। इहदे अंदर नहर दा पा, खालस नहीं। इहदे अंदर ड्यू मरिंडा पा, खालस नहीं। खालस इहदे अंदर ज़मज़म पा दे फिर भी खालस नहीं। दुध ओही खालस है जिहड़ा मज दे थणा चों डायरैक्ट निकलिया, ते दीन ओही खालस है जिहड़ा मुहम्मद दी ज़बाने नबूवत चों डायरैक्ट निकलिया। पट्ठियां दे विच दुध मशीनां लगियां ने, काले थणा विच वेखो धारां बगियां ने। वो छटाला हरा ते दुध बोलते नहीं, पट्ठे हरे ने। पट्ठियां दे विच दुध मशीनां लगियां ने, काले थणा विच वेखो धारां बगियां ने।
ਦੁੱਧ ਵਿੱਚ ਦਹੀਂ ਤੇ ਦਹੀਂ ਵਿੱਚ ਥਿੰਦਾ ਏ ਮਰ ਜਾਣਾ ਹੀ ਮਾਲਿਕ ਜ਼ਿੰਦਾ ਏ ਢਿੱਡਾਂ ਦੇ ਵਿੱਚ ਭਾਂਡੇ ਰੱਖੇ ਹੋਏ ਨੇ ਮੁਰਗੀ ਦੇ ਵਿੱਚ ਆਂਡੇ ਰੱਖੇ ਹੋਏ ਨੇ ਕਿਤੇ ਬਣਦਾ ਪਿਆ ਬੰਦਾ ਕਿਤੇ ਬਣਦਾ ਪਿਆ ਪਰਿੰਦਾ ਏ ਮਰ ਜਾਣਾ ਹੀ ਮਾਲਿਕ ਮਿਰਚਾਂ ਦੀ ਕਰਤਨ ਫੁੱਲਾਂ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਰੱਬ ਸੋਹਣੇ ਸੱਚੇ ਵੇਖੋ ਕਿਵੇਂ ਲਈਏ ਲਕੋ ਕਿਵੇਂ ਲੱਗੇ ਵੇਖੋ ਅੰਗੂਰਾਂ ਦੇ ਗੁੱਛੇ ਕਿੰਨੇ ਸੋਹਣੇ ਲੱਗਦੇ ਨੀ ਨੀਵੇਂ ਤੇ ਉੱਚੇ ਮੋਤੀਆਂ ਦੇ ਵਾਂਗੂ ਦਿੱਤੇ ਨੇ ਪਰੋ ਮਿਰਚਾਂ ਦੀ ਕਰਤਨ ਫੁੱਲਾਂ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਅੱਲਾ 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 ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਖਾਈਏ ਤੇ ਆਉਂਦਾ ਏ ਜਲਵਾ ਲਾਓ ਕੇਲੇ ਦਾ ਛਿੱਲੜ ਖਾਓ ਤਾਜ਼ਾ ਹਲਵਾ ਮਿੱਠਾ ਕਿਨੇ ਪਾਇਆ ਜੇ ਲਾਓ ਖਾਟੋ ਤੇ ਜਿਹਨੂੰ ਕੇਲਾ ਖਾ ਕੇ ਧੋਈ ਦੀ ਸਮਝਦਾ ਕੇਲਾ ਉਂਜੀ ਗੰਦਾ ਵੀ ਨਹੀਂ ਹੋਣਾ ਤੇ ਬੋ ਵੀ ਨਹੀਂ ਆਣੀ ਕੜਾ ਭਰਿਆ ਵੇਖੋ ਮਤੀਰੇ ਦਾ ਪਾਣੀ ਵੇਖਿਆ ਜੀ ਮਤੀਰਾ ਕਿ ਨਹੀਂ ਉਹ ਇੱਕ ਬੰਦਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਨਾ ਤੇਰੀ ਅਜੀਬ ਕੁਦਰਤ ਹੈ ਵੱਲ ਛੋਟੀ ਜਿਹੀ ਦੁਹਾਣਾ ਏਡਾ ਲਾ ਛੜਿਆ ਦਰਖਤ ਐਡਾ ਵੱਡਾ ਤੇ ਅੰਬ ਐਡਾ ਕੁ ਲਾ ਛੜੇ ਉਹ ਕਿਤੇ ਅੰਬ ਦੇ ਥੱਲੇ ਹੀ ਸੌਂ ਗਿਆ ਉੱਤੋਂ ਅੰਬ ਟੁੱਟਾ ਸਿੱਧਾ ਇੱਥੇ ਨਾਸਾਂ ਤੇ ਵੱਜਾ ਇੱਥੇ ਨੱਕ ਤੇ ਉੱਠ ਕੇ ਆਂਦਾ ਨਹੀਂ ਤੂੰ ਠੀਕ ਹੈ ਇੱਥੇ ਦੁਹਾਣਾ ਹੁੰਦਾ ਮੇਰੇ ਵਾਲਾ ਕੰਮ ਹੋ ਗਿਆ ਹਾਂ ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਰੱਬ ਕਿਵੇਂ ਸਮਝਾਉਂਦਾ ਮੁਸ਼ਰਕ ਨੂੰ ਐਵੇਂ ਹੀ ਸਮਝਾਉਂਦਾ ਜੇ ਕਿੱਡੀ ਜਲਦੀ ਸਮਝਾਇਆ ਵੀ ਤੇ ਇੱਥੇ ਦੁਹਾਣਾ ਹੁੰਦਾ ਮੇਰੇ ਨੱਕ ਵਾਲਾ ਤੇ ਮੇਰਾ ਕੰਮ ਹੋ ਗਿਆ ਸੀ ਗੰਦਾ ਵੀ ਨਹੀਂ ਹੋਣਾ ਤੇ ਬੋ ਵੀ ਨਹੀਂ ਆਣੀ ਕਰਾ ਭਰਿਆ ਵੇਖੋ ਮਤੀਰੇ ਦਾ ਪਾਣੀ ਲਾਲ ਜਿਹਾ ਗੂਦਾ ਤੇ ਸੋਹਣੀ ਜੀ ਸ਼ੋ ਅਜਬ ਕਾਰਾਗਰੀ ਤੇਰੀ ਨਰਾਲੀ ਮੱਝਾਂ ਗਾਵਾਂ ਖਾਵਣ ਤੂੜੀ ਪਰਾਲੀ ਸਾਫ ਚਿੱਟਾ ਦੁੱਧ ਲੈਨੇ ਆ ਚੋ ਕੌਣ ਹੈ ਅਲਹਮਦੁਲਿल्लाह ਰੱਬਿਲ ਅਲਹਮਦੁਲਿल्लाह ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਵਲਾ ਤਕੀਨ ਵਸਲਾਤੁ ਵਸਲਾਮु ਅਲਾ रसूलिल करीम अम्मा बाद फाउज बिल्लाह लियाओ भी लियाओ आज दे प्रोग्राम दी रिकॉर्डिंग तुहानू रब्बानी ऑफिशियल न्यू यूट्यूब चैनल तो मिल जाएगी तमाम दोस्त अहबाब इस चैनल नू सबसक्राइब भी करो और ये तुहाडा अपना रब्बानी ऑफिशियल चैनल है ताकि इन्हां दे दीन दियां प्रोग्राम दियां वीडियोज़ तकरीबन पूरी दुनिया दी अंदर जान जिन्ना तुसी वेखोगे जिन्ना शेयर करोगे सबसक्राइब करोगे उन्ना ज़्यादा चैनल नू प्रमोट होवेगा तुसी सारे अहबाब मिल जुल के इस चैनल नू प्रमोट करो जज़ाकल्लाह खैर।